سلام دا جواب تے دیو ٹھنڈ باہر پی رہی ہے تے قرآن و سنت دے پروانے آئے بیٹھے ہو رب دے ولی شیر ربانی حق و صداقت کی نشانی قاری محمد حنیف ربانی صاحب موجود نے استادہ دی زیارت بھی کرو تو انشاءاللہ شاندار جاندار بیان سلام دے ذرا اونچی آواز میں کو سبحان اللہ پھر کو سبحان اللہ دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے سورج چند ستارے اس دے رنگ برنگ نظارے اس دے سورج چند ستارے اس دے رنگ برنگ نظارے اس دے وچ زمین اناجو گاوے کم انوکھے سارے اس دے رحمت دی بئی رحمت دی برسات وسائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے یونس مچھلی پیٹ دے اندر مچھلی لے گئی وچ سمندر کیتا یاد اللہ نو یونس مچھلی سات دیریا اندر کیویں یار دی جان بچائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے ایک موسیٰ نو مارن خاطر فرعون کے بچے قتل کرائے آسیہ بی بی گھر فرعون دے موسیٰ نو پئی گود کھڑاوے موسیٰ نو اے شان عطائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے یوسف بھائیاں کھو وچ سٹیا تھلے پر جبریل بچائے تالے کھول زلیخا والے رب نے اپنا آپ بکھایا یوسف نو پھر شاہی عطائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دو نعت جملے دلاں وچ ہو بے احمد دا دلاں وچ ہو بے احمد دا خزانہ ہونا چاہیدا لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیدا وفا صدیق دی تک کے زمانہ اے ہو کے دائے وفا صدیق دی تک کے زمانہ اے ہو کے دائے کی انج دے یار لئی انج دا انج دے یار لئی
جنت دے لئی جنت دے لئی محمد دا دیوانہ ہونا چاہیدا لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیدا دلاں وچ ہو بے احمد دا خزانہ ہونا چاہیدا۔ اجازت بھی اعلان کرنا ہے، کرو 12 فروری انشاءاللہ دوسرا مہینہ ہے نا نویں سال دا، 12 فروری بروز جمعرات بعد نماز عشاء مرکز امام بخاری کوٹ لکھپت لاہور دے اندر ایک عظیم و شان کانفرنس ہو رہی ہے۔